الحمد لله الذي عز وجل والصلاة والسلام على من ولد في ربيع الأول وعلى آله وأصحابه وأهل بيته من الأعلى والأفضل. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند محبت پڑھو درود پاک اللہم صل علی سیدنا محمد وبارک وسلم. حضور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ارفعوا اصواتکم بالصلاۃ علی فانھا تذھب النفاق. غلاموں میری ذات تے جڑا درود پڑھا کرو آوازاں کو بلند کیتا کرو. اگر اونچی آواز نال درود پڑھسو فانھا تذھب النفاق تواڈے دلوں چ منافقت ختم تھی ویسی. ایواں سے ذرا اونچی آواز نال درود پاک پڑھو اللہم صلی علی سیدنا مولانا. چلو ایک بھائی حدیث پاک سننے ہیں شاید پچھلے مارکہ بھی درود پاک پڑھن چاہوچی آواز نہ. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من صلی علیہ جو بندہ میری ذات اقدس تے درود پاک پڑھے وعرج بہا اور آواز کو بلند رکھے شاہد لہو کل حجر و شجر و بدر. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دی ہر چیز اون دے واسطے بروز قیامت گواہی دے سی جڑا اونچی آواز نال درود پڑھے. ہن ذرا ولا محبت نال سارے مل کے الصلاۃ والسلام علیکہ یا سیدی. دل میں کسی کو اور بسایا نہ جائے گا. دل میں کسی کو اور بسایا نہ جائے گا. ذکر رسول پاک بھلایا نہ جائے گا. ذکر رسول پاک بھلایا نہ جائے گا. ہم کو جزا ملے گی محمد کے عشق کی. ہم کو جزا ملے گی محمد کے عشق کی. دوزخ کے آس پاس بھی لایا نہ جائے گا. اج دی خوبصورت اور عظیم بزم جناب شاہد حسین صاحب اور انہوں نے برادران محترم سجاد حسین اور محمد امتیاز اتاری باروی. اللہ کریم انہوں کو دارین دیاں سعادتاں برکتاں رحمتاں عطا فرماوے جنہاں نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے میلاد دی خوشی دے اندر یہ عظیم جلسے دا اہتمام فرمائے. اور انہاں دی والدہ محترمہ عمرہ کر کے ہیں. اللہ کریم شہزادی کونین رضی اللہ تعالی عنہا دے توفیل انہاں دا عمرہ بھی قبول فرماوے اور اسا سارے کو بھی عمرے دی سعادت نصیب فرماوے.
بلا تخیر میں اپنی معروضات دا آغاز کرے نا سٹیج دے اتے تساں زیارت کرنے پہ دعوت اسلامی دے ذمہ داران دی اللہ تبارک و تعالیٰ سن ساریاں کو اور ساریاں نسلوں کو اللہ کریم دعوت اسلامی دا فیضان نصیب فرمائے۔ اللہ کریم نے ارشاد فرمایا لو انزلنا ھذا القرآن، اگر اساں نازل کروں ہا اے قرآن کتا علی جبل پہاڑ دے اوتے، اے بند کر دو ریکارڈ تھی نہ کی، اگر اساں اے قرآن نازل کروں ہا پہاڑ دے اوتے تول کیا تھی گیا لرأیتہ تساں لے گھنو ہا لرأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ، اگر اساں اے قرآن پہاڑ دے اوتے نازل کروں ہا تول تساں آپ دیکھو ہا کہ پہاڑ پاش پاش تھی وجہ ہیں، قرآن دا وزن برداشت نہ کر سکے ہاں، اگر اساں اے قرآن پہاڑ دے نازل کرو ہاں۔ پوری توجہ فرمے سو اتھا قرآن دا اور پہاڑ دا ظاہری لفظاں بھی تقابل تھا، کمپٹیشن تھا کہ اے قرآن اتنا بھاری ہے، اتنا وزن والا ہے کہ اگر اساں پہاڑ دے تے نازل کروں ہاں پہاڑ پاش پاش تھی ونجے ہاں، اپنی جہات قائم نہ رہے ہاں۔ قرآن پاک دا ایک بیا مقام ہے جتنا پہاڑ دا تے حضرت موسیٰ علیہ السلام دا کمپٹیشن تھا، پہاڑ دا اور حضرت موسیٰ علیہ السلام دا تقابل اللہ پاک نے قرآن بیان فرمایا۔ جدہ حضرت موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ چ عرض کی تھی پروردگار میں کو اپنا دیدار کروا، اللہ کریم فرمایا لن ترانی تو میں کو نہیں دیکھ سکدا، ہاں اگر دیکھنا چاہنے اسا ہی کہ تجلی پہاڑ دے تے سٹے سوں، اگر پہاڑ برداشت کر گیا تو ول تو ہی کر ویسے، اگر پہاڑ برداشت نہ کر سکا ول تو بھی نہ کر سکتے۔ اللہ کریم نے دو مقامات تے پہاڑ دا ذکر فرمایا اور نبیان دا ذکر بھی فرمایا۔ اتنا فرمایا کہ قرآن دا وزن پہاڑ نہ جھل سکے ہاں، اتنا فرمایا اسا ہک تجلی پہاڑ تے پیسوں، اگر پہاڑ برداشت کی تھی ول موسیٰ تو بھی دیدار فرماویں، تو بھی دیکھیں سے، اگر پہاڑ برداشت نہ کی تھی ول تو ہی نہ کرے سے، ول حضرت موسیٰ علیہ السلام دی التجا دے ہوتے اللہ کریم نے پہاڑ دوتے فلما تجلی ربہ، جنا اللہ کریم نے ہک تجلی پاتی ہے پہاڑ دوتے تول پہاڑ دا کیا حالت ہے دکاں وخر موسیٰ صاعقا فجعلہ دکاں وخر موسیٰ صاعقا، پہاڑ پاش پاش تھی گئے، ٹکڑے ٹکڑے تھی گئے، سرما بن گئے۔ سبحان اللہ، تو سبحان اللہ دی اجازت ہے، اے نہ ہونا تقریر بھی میں کرا تے سبحان اللہ میں آکھاں، کچھ تو تسیں ونگار بھکواؤ نظر آ، ایک باری ہاتھ چاہ کے آکھو سبحان اللہ جزاکم اللہ۔ فرمایا کہ جنہ اللہ کریم نے ہیک تجلی پاتی ہے نا پہاڑ دوتے، پہاڑ سرما بن گئے، برداشت نہیں کر سکا، اللہ کریم کی تجلی پہاڑ برداشت نہیں کر سکا، بل حضرت موسیٰ علیہ السلام دی کیا حالت ہے، موسیٰ علیہ السلام وخر موسیٰ صاعقا، آپ بھی زمین تے جھڑ پین، زمین تے تشریف گھنن اور بے ہوش ہو گئے، لیکن اتنا قابل غور گالے ہے کہ جنا پہاڑ دا تے موسیٰ علیہ السلام دا تقابل تھا، اللہ فرمائے موسیٰ پہاڑ برداشت کیتا تو بھی کرے سے، پہاڑ برداشت نہ کر سکا، تے جس ویلے قرآن دے نزول دا اللہ کریم ذکر فرمایا پہاڑ دے تے نازل کروں ہاں پہاڑ برداشت نہ کر سکے ہاں۔ تفسیر کبیر دے اندر حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرمائیں، آپ نے فرمایا عالم تصور اگر اللہ دی بارگاہ چ عرض کروں پروردگار پہاڑ تا نہ جل سکے ہاں، قرآن دا وزن قرآن دا ثقل پہاڑ تا برداشت نہ کر سکیا، بل اے نازل کتا فرمایا نزل علی محمد بالحق، فرمایا کہ اسول اے قرآن سینہ بیکینہ مصطفیٰ دے ہوتے حضور جان عالم نور مجسم شفیع معظم تاجدار عرب و عجم فخر آدم و بنی آدم سرکار مدینہ راحت قلب و سینہ فیض گنجینہ صاحب معطر معمبر پسینہ باعث نزول سکینہ نبی رحمت شفیع امت شہنشاہ نبوت پیکر عظمت و شرافت محسن انسانیت محبوب رب العزت تاجدار ختم نبوت اللہ دے محبوب دانائے غیوب منزہ عن العیوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے ہوتے اللہ کریم نے والو قرآن دا نزول فرمایا تو او قرآن جب وہ پہاڑ برداشت نہ کر سک رہا مصطفیٰ کریم دے پاک سینے برداشت فرما دیتا۔ نعرہ تکبیر
নারে রিসালাত আমদে মুস্তাফা আমদে मुस्तफा ताजदारे खत्म नबूवत। अंदाजा फरमाओ जब हजरत मूसा अलैहिस्सलाम ते पहाड़ दा जिक्र आया, पहाड़ भी बर्दाश्त न कर सका, मूसा अलैहिस्सलाम भी बेहोश हो गए। जब नुज़ूल कुरान दा जिक्र आया, पहाड़ दा बर्दाश्त न कर सकदा हा, मगर सीने मुस्तफा बर्दाश्त कीते। वल मनना पोसी सारे अंबिया शाना वाले वडिया इंसान वाले, मगर सादे मुस्तफा दी क्या बात है। इमाम से शायर आ गए, सारे नबियां नालों वध के, सारे नबियां नालों वध के साडा नबी सरदार है, साडा नबी सरदार है, साडा नबी सरदार है। सारी खुदाई विच वेख लो, सारी खुदाई विच वेख लो, मदनी मीठा मुख्तार है, साडा नबी सरदार है। धरती को आके इंज रंग लाया है, बेवरसा को सीने नाल लाया है। वड्डे वड्डे काफरा भी आखया ते मन्निया, सोने दा आला किरदार है। मौला जो किरदार मुस्तफा ते सुभान अल्लाह के उंदा किरदार भी सुथरा फरमा जा। वड्डे वड्डे काफरा भी आखया ते मन्निया, सोने दा आला किरदार है, साडा नबी सरदार है। बरेली शरीफ दे गैरतमंद सुल्तान आला हजरत इमाम मोहम्मद रजा खान, असा बरेलवियां दे इमाम, सुनिया बरेलवियां दे इमाम, जेड़े सुन्नी बरेलवी हाथ चाके आखो सुभान अल्लाह। खुदा दी कसम सीना चौड़ा होवे मेरा सब कोई आखे बरेलवी, क्योंकि निस्बत आला है, मुकद्दर आला है, अमल जियो जे होवल, मगर अहमद रजा दे झंडे तले अकीदे दी अमान जरूर है। ईमान से अल्लाह अकबर सारा नजरिया है। जनाबे सैयदना इमाम मोहम्मद रजा खान रहमतुल्लाह अलैह फरमाते हैं, खल्क से औलिया, खल्क से औलिया, औलिया से रसूल और रसूलों से आला हमारा नबी, साडा नबी सरदार है, साडा नबी सरदार है। सारे नबियां नालों वध के, हाँ वध के साडा नबी सरदार है। अल्लाह अकबर। अल्लाह करीम ने हिक तजल्ली पाई है पहाड़ दे उत्ते, मगर वो बर्दाश्त नहीं कर सका। अच्छा, जिस वेले हजरत मूसा अलैहिस्सलाम वल जमीन दे तशरीफ खिन्ना है और बेहोश हो गए, फलम्मा अफाका, कुरान आदे जदा इफाका था ने, जदा होश मुबारक आए ना, वल आप दे हवारियां ते आप दे गुलामा मूसा अलैहिस्सलाम दे गुलामा पूछा, सोना हुन क्या कंडीशन है, हुन क्या हालत है, तवज्जो है ना तुम्हारी, हुन क्या हालत है। हजरत मूसा अलैहिस्सलाम फरमाया, हिक तजल्ली अल्लाह पाक पहाड़ दे पा दी है ते मैं ऊ तजल्ली को टिकटकी बन के नहीं लिठा, सरसरी तौर ते लिठे, सरसरी तौर ते हिक नजर में उस तजल्ली को लिठे, मगर देखण नाल बेहोश ता थियां, मगर बसारत दी बरकत बड़ी आ गई है। सुभान अल्लाह। हुन जे को बसारत ते बसीरत दा फर्क ना पता होवे ओ तो चुप रहे, बाकी दा आखो ना सुभान अल्लाह। सुभान अल्लाह। बसीरत अंबियाए किराम दी वैसे ही लाजवाब है ना, बसीरत आदन दिल दी आंखां को ते बसारत ए ज़हरी आंख, अंबियाए किराम अलैहिस्सलाम दी ज़हरी आंख भी कमाल होंदी है। हजरत मूसा अलैहिस्सलाम फरमांदे मेरी बसारत ए ज़हरी आंखां दे विच बड़ी बरकत आई है। तफसीर कबीर दे अंदर लिखा होया है, हजरत मूसा अलैहिस्सलाम को पूछा गया, सोना कितनी बसारत विच बरकत आई है, कितनी नजर वध गई है। हजरत मूसा अलैहिस्सलाम फरमांदे काली रात होवे, काला पत्थर होवे, काली चोटी उत्ते बैठी होवे, 14 मंजिला
عرب دیاں دور پئی ہوے سبحان اللہ عرب دے 14 منزلاں اگر اوندا حساب لو تو تقریباً 30 میل بندن 30 میل دور کالی رات کالا پتھر اتے کالی کیڑی سبحان اللہ بیٹھی ہوے چلدی ہوے الویندی ہوے سبحان اللہ موسیٰ علیہ السلام فرمانے لو کو دیکھ بھی گندا اون دی آواز سن بھی گندا اے برکت کہندی ہے ایک تجلی دی برکت ہے کہ میں ادا قربان تھی وا حضرت موسیٰ علیہ السلام دی عزت والن عظمت والن شان والن انہاں ایک تجلی دتی ہے نور بصارت دے وچ اتنی برکت ہے کالی رات کو 30 میل دور پتھر تے پئی ہوئی چیوٹی کو دے دل تے اس مصطفی دی بصارت عالم کیا ہو سی جے ایک تجلی نہیں ذات خدا کو دکھا ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت آمد مصطفیٰ معراج دی رات ذات خدا کو ڈٹھا ہوئے تے ول موسیٰ علیہ السلام بھی بہانے دینا محبت دے بہانے دینا ولا ولا بھیجے دے ہیں چاہویں نہ تا آکھ سکدے ہیں نہ سونا اتنی نمازاں تو ہالے امتی نہیں پڑھ سکدے میں ڈٹھی کھنا لیکن 5 معاف کرنے دے رہ گئے کیوں اون دی وجہ اے ہے عاشق آدن شیخ عبدالحق محدث دہلوی اور دیگر او شاہ آدن اون دی وجہ اے ہے جنا سرکار دو عالم اللہ دی بارگاہ وچ حاضر تھیندے ہیں تے نمازاں 5 معاف کرویندے ہیں اللہ دے دیدار دی لذت پیندے ہیں اللہ کریم دی تجلیات سرکار دے پاک اکھاں دے وچ آویندی ہے سرکار دے پاک اکھاں دے وچ آویندی ہے ول اس تجلیاں حضرت موسیٰ علیہ السلام دیکھنا چاہتے ہیں ایمان سے ولا ولا سرکار کو بھیجے دے ہیں سونا 5 معاف کرو 5 معاف کرو سبحان اللہ آخر تے 5 بچایاں ضرور ہیں اے خیال کرائے انہیں جو ساریاں معاف تھی گئیں 5 بچیاں ہوئے تے اے فرض عین ہے اے ہر بندے تے اہم ہے ضروری ہے ان دے بغیر چارہ کوئی نہیں حضرت کنز العلوم دے اندر علامہ صدیق ہزاروی رحمت اللہ علیہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دا ایک فرمان نقل فرمائے سنواواں تو سبحان اللہ خواجہ معین الدین چشتی اجمیری دی قوالیاں تو کو یاد نہیں تے فرمان بھی سنو صرف انہاں دا ایک طریقہ نہ پو کہ وہ قوالیاں پڑھتے ہیں خواجہ معین الدین چشتی اجمیری زندگی دی ہر رات قرآن دا ختم بھی کریں دے ہیں سبحان اللہ وہ بھی پیغام انہاں دا سنو تے اے بھی پیغام سنو آپ فرمانے روزانہ اللہ دے 2 فرشتے آندن ایک کعبے دی چھت تے کھڑا تھیندے یا مسجد نبی دی چھت تے کھڑا تھیندے جڑا کعبے دی چھت تے کھڑا تھیندے وہ اعلان کریں دے دنیا والو جڑا بندہ اللہ دے فرض چھوڑ دے وے او کو اللہ دی رحمت جو حصہ نہ ملسی تے جڑا مسجد نبی دی چھت تے کھڑا تھیندے وہ اعلان کریں دے کہ دنیا والو جڑا بندہ نبی پاک دی سنت ادا نہیں کریندا او کو سرکار دی شفاعت نہ ملسی ہن جہلم دا دجال مرزا او کیا دے او دے کہ تساں سنتاں چھوڑو نوجوانوں پینٹ شرٹ پاؤ خیر ہے داڑیاں کٹواؤ منڈواؤ خیر ہے سر ننگا رکھو خیر ہے مگر سنت نہ پڑھو جسٹ فرض پڑھو اور وقت ونجو واپس ہٹ ونجو میں کہ اے ظالم تو کیڑے پاسے کی دیویں دے ڈاکٹر اقبال پہلے آگاہ کیتا ہی نا یہ فاتح کش جو موت سے ڈرتا نہیں ذرا روح محمد اس کے بدن سے نکال دو وہ تھوڑے وچوں عشق مصطفیٰ ختم کرنا چاہندے ڈائریکٹ ایویں تے نہیں آکھ سکدا نا کہ سرکار نال واسطہ چھوڑو نبی پاک نال تعلق چھوڑو ایویں آکھ سی تے جُتیاں ہی پوسنے والو کو پتہ ہے ممتاز قادری دے پیر بھیا جا کروڑا بیٹھے پیچھے ڈائریکٹ آکھ نہیں سکدا نا ایویں سے ہیلے بہانے دے نال مصطفیٰ دے دامن تو دور کرنا چاہندے نوجوانوں اکھاں کھولو سرکار دیا پاک سنتاں جڑا بندہ اعراض کرے سی وہ فرشتہ اعلان کریں دے وہ کو سرکار دی شفاعت نہ مل سی ایواں سے اگر اللہ دی رحمت دے امیدوار ہو اور سرکار دی رحمت جو حصہ پاونا چاہندے ہو شفاعت دی بھیک منگنا چاہندے ہو ول فرض بھی ادا کرو تے سنتاں بھی ادا فرماؤ تے پورے طریقہ کار دے نال دعوت اسلامی دے ماحول وچ آؤ سیکھو پتہ لگے نماز وچ فرض کتنے میں ہاتھ نہ چویندا لیکن اگر پوچھ گنا خدا جانے کتنے بندے دے ہاتھ چویسن پتہ لگے سی نماز دے فرض کتنے سنتاں کتنی ہیں واجبات کتنی ہیں یہ تو دعوت اسلامی دے قافلے سفر کرو تو والے انشاءاللہ رنگ لگ سن اور پتہ لگ سی اللہ اکبر لیکن سرکار دو عالم نے 5 نمازاں بچائیاں ضرور یاد ودی نہ گال 5 نمازاں بچ گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو بار بار حضرت موسیٰ علیہ السلام بھیجے دے ہیں ہن آپ اندازہ فرمو جڑے موسیٰ علیہ السلام ایک تجلی خدا دی تھی انہاں دی بصارت دے اندر اتنی برکت آ گئی ہے صرف 3 میل دور پئی ہوئی
اچھیوں کی آواز بھی سن دیں اندر رنگن کو دے دیں چلن پھرن بھی دے دیں کہ او مصطفیٰ جڑے معراج دی رات لامکانہ تے اپنی شان دے مطابق خدا دے قرب دے اندر اللہ دے قریب بن کے او جیویں قریب تھے حسن او اللہ جانے تے اللہ دا محبوب جانے ساکو پتہ ہی کوئی نہیں نہ دسایا گئے لیکن اتنی گال یاد رکھا ہے سرکار قریب تھے ڈٹھا ہی حالت نہ لے موسیٰ علیہ السلام دا فرمایا ہاں نا میں تجلی کو ڈٹھے تے تجلی کو سرسری طور سے ڈٹھے ٹک ٹکی بن کے نہیں ڈٹھا لیکن سرکار ہی میں ڈٹھے تجلی کو نہیں ذات خدا کو ڈٹھے خود اللہ کریم نے تعریف فرمائی ہے سرکار دے دیکھن دی سبحان اللہ نبی پاک دے دیکھن دی اللہ فرمایا ما زاغ البصر وما طغى سادے یار سا کو ہی میں ڈٹھے نہ آنکھ پھر کیے تے نہ جھکیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت ہر صحابی یہ نبی ہر صحابی یہ نبی عشق محبت حضرت اعلی حضرت عشق محبت منبع علم و حکمت اعلی حضرت منبع علم و حکمت اعلی حضرت اللہ اکبر بل سرکار دی بصارت عالم کیا ہو سکے تم آگا چل کے ہی روایت کو سنویں نا طبقات ابن سعد دوں لیکن اندازہ یہ فرماؤ موسیٰ علیہ السلام کو افضل ہوئے نا سارے مصطفیٰ سبحان اللہ ایمان سے یہ عزتاں اور شانہ اللہ عطا فرمائے کیونکہ اللہ فرمائے ورفعنا اللہ کا ذکر اے محبوب اساں تہاڈے واسطے تہاں کو بلندیاں عطا فرمائیں تہاڈا ذکر بلند فرمائے ایمان سے دیوانہ دے اللہ تینوں دتی آئے شایاں نے اللہ تینوں دتی آئے شایاں نے سارے نبیاں دے آلہ اللہ برکت دے وچ چشتی ساؤنڈ کو جزاکم اللہ خیرہ اللہ تینوں دتی آئے شایاں نے اللہ تینوں دتی آئے شایاں نے سارے نبیاں دے آلہ تیرے لئے رونقاں بنایا نے تیرے لئے رونقاں بنایا نے سارے نبیاں دے آلہ تیرے لئے رونقاں بنایا نے سارے نبیاں دے آلہ کدی تو یتیم کدی والی یتیماں دا کدی تو یتیم کدی والی یتیماں دا کدی نور نور کرے ویڑا تو حلیماں دا کدی نور نور کرے ویڑا تو حلیماں دا کیویں سیدہ حلیمہ دا ویڑا سرکار نے روشن فرمایا اللہ اکبر سرکار دے 55 سال میں 4 سال تو بھی چھوٹی بظاہر عمر سرکار دی اما حلیمہ پاک سرکار کو گھر گھلایا اپنے بستر پہ سوایا اما حلیمہ فرمیندی ہے چودھویں رات دی رات آئی سبحان اللہ ادھی رات دے ویلے میں ملاحظہ فرمائے کہ اچانک در و دیوار ہلدیاں نظر آئیں پہاڑ اور درخت ہلدے نظر آئیں آپ فرمینے جدا میں غور فرمایا درخت پہاڑ تے کندھاں دیواراں اپنی جھاتے قائمین صرف انہاں دے پیچھاویں پہ ہلدے آئیں آپ فرمینے میں حیران تو یا اللہ جانے کیا معاملہ ہے پیچھاویں کیوں پہ ہلدے اما حلیمہ فرمینے جدا میں آسمان تے چند کو دہ دیاں سبحان اللہ پتہ لگ دے کہ چند کھڑا ہل دے چند کھڑا ہل دے چند دے ہلن دی وجہ نال درختاں تے دیواراں دے پیچھاویں بھی پہ ہل دے ول حیران تیاں چانو کیوں پہ ہل دے اچانک کو چانو کو دہ دے جدا سیدہ پاک آمنہ دے چند تے نظر پئیے سبحان اللہ میں ملاحظہ کیتے کہ سیدہ آمنہ دا پاک چند مصطفیٰ جان رحمت شمع بزم ہدایت نوشہ بزم جنت صلی اللہ علیہ وسلم اپنے معصوم ہاتھ سبحان اللہ زہری طور
طور تے چھوٹے خط حقیقت تبوں ودے نا سرکار دے اعلی حضرت فرماتے ہیں 2 جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں ظاہری طور تے چھوٹے خط اللہ اکبر سرکار دے معصوم ہاتھ پہل سرکار دی انگل دا اشارہ جڑے پاسے تھیندے آسماناں دا چن انہی تھی ویندے اعلی حضرت فرماتے ہیں چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا سرکار دے ہتھاں دے اشارے نال آسماناں دا چن پیا جھمدا اور سیدہ حلیمہ دا گھوڑ بہڑا روشن ہویا کرے گویا سرکار چن کو اگا پیچھا نہیں تھی وانے دے حلیمہ دے گھر کھڑا کے 14ویں دے چن کو روشن فرمایا دیوانہ پیا دے کدی تو یتیم کدی والی یتیماں دا کدی نور نور کرے ویڑا تو حلیمہ دا کدی نور نور کرے ویڑا تو حلیمہ دا تے کدی تو مصیبتاں اٹھایا نے کدی تو مصیبتاں اٹھایا نے سارے نبیاں دے لاڑیا سارے نبیاں دے لاڑیا اللہ اکبر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دے سینے بے کینت قرآن نازل ہویا جے کو پہاڑ برداشت نہ کر سکتا سرکار دے سینے کر کے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سرکار دی بارگاہ عرض کی تھی آقا جنہ پہلے قرآن نازل تھی رہا زمین دے جس ٹکڑے دے نال ٹچ تھیا ہوئے نا زمین دا او ٹکڑا آج بھی عرش خدا تو بھی افضل ہے سبحان اللہ عرش الہی تو بھی افضل ہے تو جس ویلے حضرت زید دی گود دی سرکار دا سر آیا ہو سی اون ویلے حضرت زید دی گود دا عالم کیا ہو سی بلکہ تھوڑا جا آگا چلو سرکار ایک جنازہ پڑھاؤں لگے واپس ولن تو سیدہ امی عائشہ پاک سبحان اللہ عائشہ دے نوکر دے بیٹے دے غلام بولو نا سبحان اللہ گھر نبی دے آئی عائشہ گھر نبی دے آئی عائشہ شان بکری ہے پائی عائشہ اللہ اکبر سیدہ پاک فاطمہ الزہرا دا ذکر آوے سنی دا کلیجہ خوش ہونے امی عائشہ دا ذکر آوے فدوی سنی دا کلیجہ کھلویں دے گھر نبی دے آئی عائشہ گھر نبی دے آئی عائشہ شان بکری ہے پائی عائشہ گھر نبی دے آئی عائشہ شان بکری ہے پائی عائشہ شان بکری ہے پائی عائشہ ام المومنین امی عائشہ پاک سبحان اللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں سرکار جنازہ پڑھا کے جس ویلے گھر آئے واپس آئے اما عائشہ پاک سرکار دا بدن ٹٹولن لگ پئیاں سرکار دے کپڑے تے ہاتھ لینے نبی پاک علیہ السلام فرمائے عائشہ کیا دے دی آگے سونا ہونے بارش پہ تھیندی ہے تے تمہارے تے کپڑے سننے کوئی نہیں نبی پاک علیہ السلام فرمایا عائشہ بارش تا کوئی نہیں تھی ہن سرکار بھی سادے قومی نہیں جے کو دشمن بھی سادے قومی نہ دینا تے عائشہ بھی صدیق دی صدیقہ بیٹی ہے باپ بھی صدیق تے خود بھی صدیقہ لال لوہاں دی سچی تطبیق کیا ہو سی تے احمد رضا دا نوکر انشاءاللہ ادب نال گزر ویسی تطبیق کیا ہے فرمایا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے خود ارشاد فرمایا عائشہ کہ جڑی بارش تے تو آدھی پئی ہے بارش تا کوئی نہیں تھی کہ تہیں اے تے نہیں تے میری پاک چادر مزمل والی وہ پاک چادر جے کہ نہیں اللہ فرماوے یا ایھا المزمل کہ نہیں فرماوے یا ایھا المدثر او پاک چادر تے سر تے نہ بھی رکھی عرض کیتی سونا او چادر رکھی ہوئی فرمایا اگر او چادر سر تے رکھی ہوئی اے وہ چادر دی برکت ہے میرے قدماں دی برکت نال خلاق قدوس نے شہر مدینہ کو رحمت دی بارش نال ڈھانپا ہویا ہے سبحان اللہ پہلے تو ہے چھپی ہوئی گال لیکن جس ویلے تے میری پاک چادر اپنے سر دے اوتے رکھیے او چادر دی برکت نال سبحان اللہ اس چادر دی برکت نال تیرے آنکھاں تو خیر دے پردے ہٹ گئے اور انوار دی بارش تے کو نظر آ گئی ہے عائشہ او جڑی بارش تے ڈٹھی ہوئی او کپڑے سننے کرن والی نہیں او نور دی بارش آوی نعرہ تکبیر نعرہ رسالت آمد مصطفیٰ ہر صحابی یہ نبی ہر صحابی یہ نبی
عشق محبت عشق محبت اعلی حضرت اعلی عشق محبت عشق محبت سرکار فرمائے ایشا او نور دی بارش آوی بھلا سا کو آکھنا چاہیے نا آ گیا ہے نور لے کے آ گیا ہے نور لے کے ظلمتانو مٹان والا آ گیا ہے نور لے کے ظلمتانو مٹان والا جڑا جڑا میلاد سنن واسطے آئے ہو ذرا ہاتھ بلند فرما کے میرے نال لہرا کے پڑھو آ گیا ہے نور لے کے آ گیا ہے نور لے کے ظلمتانو مٹان والا سرکار مدینے تو باہر ونجل بلکہ واپس آمن صرف نور نہیں نور دی بارش گھن کے واپس آمن آ گیا ہے نور لے کے آ گیا ہے نور لے کے ظلمتانو مٹان والا درد منڈدا اے ماریاں دے درد منڈدا اے ماریاں دے روندیاں نو رہان والا آ گیا ہے نور لے کے ظلمتانو مٹان والا اللہ اکبر اما عائشہ پاک رضی اللہ تعالیٰ عنہ دے پاک سر سے سرکار دی چادر آوے عائشہ دی آنکھاں تو غیب دے پردے ہٹ ونجے نور دی بارش ملازہ فرماوے آپ اندازہ فرماؤ یار جدا خیبر دے میدان دے وچ سرکار اپنے ہتھاں نال مولا علی کو اپنا امامہ پوایا ہو سی سبحان اللہ سبحان اللہ علی دا عالم کیا ہو سی علی دی عظمت اور شان دا عالم کیا ہو سی بلکہ میں سنیاں پاڑا نہ رکھا سبحان اللہ یال پوری کی ونجا بل ہجرت دی رات سبحان اللہ ہجرت دی رات حضرت صدیق اکبر دوتے سرکار دی نہ چادر یہی نہ امام آیا بلکہ خود رحمت عالم صدیق دے مونڈیاں دے آیا سبحان اللہ اس ویلے صدیق دی عظمت عالم کیا ہو سی اس ویلے صدیق دی رفعت اور شان عالم کیا ہو سی بل اندازہ فرماؤ جرا سرکار دا پاک سر حضرت زید دی گود جایا ہو کیا بات اولے حضرت زید عالم کیا ہو سی اولے حضرت زید دی گود زید دی اولے تا عرش بھی رشک پیا کریں دا ہو سی جنت میں رشک بھی کریں دی ہو سی حضرت زید دی گود دی وچ رحمت عالم دا پاک سر آیا ہو اللہ اکبر ایمان سے واسطہ ساتھ ہیں اللہ تینو دیتی آئے شایاں نے سارے نبیاں دے آلاڑیا تیرے لئے رون کا بنایا نے تیرے لئے رون کا بنایا نے سارے نبیاں دے آلاڑیا حضرت عبداللہ بن عباس فرمائیں ایک موقع وہ بھی آیا سرکار گھوڑے دے تشریف فرمائیں تے قرآن دی اچھا ول حضرت زید دی گودی جلے سرکار سر مبارک رکھو یا نا حضرت زید فرمائیں کرم دبالا کرم کرم بالا ہے کرم تھی گیا اون ویلے اللہ پاک قرآن دا بھی نزول فرمانا شروع کر دی سبحان اللہ قرآن نازل کیا تے حضرت زید فرمائیں میری ران فخذ دوتے سرکار دا پاک سیر آئی نا تے میری ران ٹوٹن لگ گئی ہڈیاں کڑکن لگ گئی نبی پاک علیہ السلام کو رحم آئے تے میں عرض کی تھی آقا اتنا وزن ابتدا تے اتنا وزن کوئی نہیں نبی پاک علیہ السلام فرمائے زید گھبرا نہیں قرآن نازل پیا تھی نہیں سبحان اللہ آکے سونا میرے کو تو برداشت نہیں پیا تھی دا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے زید گھبرا نہیں ہک آیت نازل تھی سبحان اللہ جے ہک نازل آیت نازل تھی وے سرکار دی بنسبت عام بشر لفظ سنو سرکار دی بنسبت عام بشر سادی نسبت نہیں اسا بہوں جھکے ہیں صحابہ بہوں اچھن سادی بنسبت نہیں سرکار دی بنسبت عام بشر ہک آیت دا وزن برداشت نہ کر سکے تے پہاڑ ہک تجلی دا وزن نہ برداشت کرے تے قربان جاؤں سینہ مصطفیٰ دے ہوتے 6666 آیات سبحان اللہ سرکار دے پاک سینے تے نازل تھیاں ہوئن
کہ سرکار فرمیندے تبسم میں فرمیندہ رہ گئی ہیں، کیا بات، خوش تھیندہ رہ گئی ہیں۔ اللہ اکبر، سرکار دی عظمت کون اندازہ کر سکتے؟ اج بھی کوئی آکے میں سرکار جی ہاں تے سرکار میرے جین تو دی اپنی قسمت۔ اج بھی کوئی بندہ بدبخت آکے کہ سرکار تا ان پڑھ ہے، میں کہیں اپنے عقل دا علاج کروا، تو قرآن کو پڑھے ہاں تو سمجھے ہاں تے ولتے کو تیری کھوپڑی اے گانی اے چبلائیاں نہ کڑاوے ہاں، بلکہ قرآن دا واضح فرمیندے الرحمن علم القرآن۔ سرکار امی ہن کراچی دا کرڑے کو آکھو نا کوئی گہیرے اینک اپنی صاف کر کے قرآن پڑھیا کر، قرآن دے غلط مفاہیم نہ بیان کر۔ نبی پاک علیہ السلام دا امی دا مطلب ان پڑھ پیا کہنے، نبی پاک علیہ السلام پڑھے کوئی نہیں، یہ دا مطلب اے وے کہ بندیاں دے وچوں کہے کوئی نہیں پڑھے، مگر قرآن دی نص دا انکار نہ کر۔ اللہ فرمائے الرحمن علم القرآن، رحمان نے جائے قرآن پڑھایا مصطفیٰ اور ول رحمان کو تو سرکار پڑھیں کہ بیاں وہاں سے سرکار فرمیدن بوئست معلمن، میں ٹیچر بن کے آیا، مدرس بن کے آیا، استاد بن کے آیا کہ نہیں استاد ہی ان پڑھ ہومن، ساری کائنات کو سکھاون آمن، سمجھاون آمن، پڑھاون آمن، کہ خود ان پڑھ ہومن، اپنے عقل کا علاج کروا۔ اگر دین دی تشریح نہیں آدھی تو ول احمد رضا دی فتاوی رضویہ پڑھ، ول الامن والعلا پڑھ، ول حضرت درد ٹکڑے کھا، بلکہ کراچی بیٹھے دور نوان فیضان مدینہ آون، حضرت امیر اہل سنت بارگاہ جو مصطفیٰ دا ادب سکھ، او ادب امیر اہل سنت دامت برکات والیہ مدنی مذاکرہ تشریف فرمائے۔ مدنی مذاکرہ فرمیلے پہننا کہ اچانک امیر اہل سنت فرمایا سرکار دا سدھا ہاتھ، والنالی فرمایا ایمیں ہاتھ چاہ کے والخاموش تھی گئے، والنال فرمایا اور دوسرا ہاتھ۔ سبحان اللہ۔ مفتی حسان صاحب نال حاضر خدمتاً عرض کتنے یا سیدی تو سب پہلے فرمائے سرکار دا سیدھا ہاتھ، ول درمیانی توقف کیتے ہوئے، توقف کر کے چپ کر کے ول فرمائے سرکار دا دوسرا ہاتھ، حضور کا دوسرا ہاتھ۔ اس توقف دی وجہ کیا ہے، ریزن کیا ہے؟ سیدی امیر اہل سنت فرماون لگے، آپ نے فرمایا میں آدھا پیامی سرکار دا سیدھا ہاتھ اور نال ہی آکھن لگا اور الٹا ہاتھ، لیکن ول میرے ادب نے، میرے عشق نے، میری محبت نے گوارا نہیں کیدا۔ آپ فرماون لگے بطور عاجزی میں اپنے ہر کم کو الٹا آکھا تو آکھ سکتا، مگر مصطفیٰ دے ہاتھ کو الٹا آکھا میرے ادب نے گوارا نہیں کیتا۔ میں کہ کراچی وانے فیضان مدینہ چوانے کوئی کورس کر، مدنی مذاکرہ جب بہے تے امیر اہل سنت کل ادب سیکھ، کتابوں سے نہ کالج کے در سے پیدا، دین ہوتا ہے بزرگوں کی نظر سے پیدا۔ ایت غالبی تے کو سکھا گئے بزرگاں دی بارگاہ چا، اللہ والیاں دی بارگاہ چا، تاکہ نہ قرآن دی توہین تھی وے، نہ صحابہ کرام دی توہین تھی وے، نہ حضور جان عالم دی توہین تھی وے، گفتگو ہوئے ادب دی دائرے دے اندر۔ اللہ اکبر، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم بوئست معلمن، سرکار فرمائے میں پڑھاون والا بن کے آیا۔ اللہ کریم نے کو پڑھاون والا بنائے، بندیاں کو پڑھاون والا نہیں بنائے، ٹھیک ہے نا؟ اللہ اکبر۔ یہ سارا 6666 آیات سرکار دے پاک سینے تے نازل تھیں کہ حضرت عبداللہ بن عباس فرمیندن ایک دیہڑے سرکار گھوڑے تے تشریف فرما ہے، گھوڑے تے تشریف فرمائے تے قرآن دا نزول تھیون لگا۔ آپ فرمیندن اساں پہ اکھاں نال ڈٹھا، اچانک گھوڑے دی کمر جھک دی گئی ہے، جھک دی گئی ہے، پیٹ کمر اللہ، وجہ کیا ہے؟ نہ عام انسان قرآن دا وزن برداشت کر سکے، نہ جانور برداشت کر سکے، نہ پہاڑ برداشت کر سکے، سبحان اللہ۔ وہ خیر الانام تے برداشت کریں نہیں کریں، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سے برداشت فرمایا نا، سبحان اللہ، سبحان اللہ۔ اب قادی بن سعد دے اندر ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ جنہ ہجرت دیرا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ سفر پہ فرمیندے اللہ کہ ابو سفیان نے اس ویلے کافر ہیں، اجا مسلمان من تھے، دل مسلمان تھی گئے تو ہتھن السلام ہے ابو سفیان، سبحان اللہ۔ تے انہاں دے بیٹے حضرت امیر معاویہ کو بھی دو ہتھن السلام ہے، سبحان اللہ، ٹھیک ہے۔ لیکن جڑا کفر دی حالت ہے اس نے انعام رکھا ہوا کہ جڑا بندہ سرکار کو پکڑ کے آسی بڑا بھاری انعام دے سا۔ سراقہ ابن مالک کے گال سن کے دی، سراقہ ابن مالک کا کہ میں یہ انعام گھنسا، گھوڑا دوڑیندا ہویا سرکار کہ ابو بکر پاک دے قریب بن پہنچے، نیڑے بن پہنچے۔ ابو بکر پاک عرض کی تھی آقا دشمن تک قریب آ گئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ابو بکر لا تحزن ان اللہ معنا، ابو بکر گھبرا نہیں، سارا اللہ سارے نال ہے، اسا کلے نہیں۔ لیکن او سراقہ ابن مالک نبی پاک علیہ السلام دے بہت قریب آ گئے، بہت نیڑے آ گئے، جس لے ڈاڈا قریب آیا ہے نبی پاک علیہ السلام نے نگاہ نبوت پائی ہے، سبحان اللہ۔ میں تقابل
تقابل پیا بیان کرے نا حضرت موسیٰ علیہ السلام تقابل تو مراد کے حضور دی رفعت اور عظمت بیان کرے نا ٹھیک ہے ورنہ یہ بھی یاد رکھے مسئلہ ہے صداقید ہے نفس نبوت سارے نبی برابر ہیں اے نہیں کہ کہیں کو ڈیڑھ نبوت ملی ہے کہیں کو ادھی نبوت کہیں کو پوری نبوت نفس نبوت سارے نبی برابر ہیں مگر عظمت کے بارے اللہ فرمائے تلک الرسل فضلنا بعضهم علی بعض اے رسول جنہاں کو بعض ہوتے بعض کو فضیلت عطا فرمائی فضیلت سرکار دی بے شک ہے اور سارے انبیاء تو افضل و اعلی ان سارے سرکار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریب ہے سراقہ ابن مالک نبی پاک علیہ السلام نے نگاہ نبوت پاتی اچھا حضرت موسیٰ علیہ السلام ایک تجلی دیتی ہے بصارت اتنی برکت آ گئی ہے کہ 3 میل دور سبحان اللہ یاد ہے 3 میل دور کالی رات کو کالے پتھر تے کالی چونٹی ڈٹھی نے لیکن نبی پاک علیہ السلام دے ذات خدا کو ڈٹا بل سرکار دی بصارت دی برکت کتنی آئی ہے کہ اجا او چیز عالم وجود وچ کوئی نہیں آئی ہوے سرکار کو پہلے ملاحظہ فرما کھندن کیویں ہن سنو یہ طبقات میں ساتھ دی روایت کہ نبی پاک علیہ السلام دے قریب آئے سرکار دے قریب ہے نا سراقہ ابن مالک سرکار نگاہ نبوت پاتی ہے او زمینی دھسیجن لگ زمینی دھسیج گئے ول ہاتھ بنن لگا کہ سونا معاف کر دو نہ میں دشمنہ کو دسیسا کہ تو صحیح پاسے پہ ویندے ہو تے نہ میں آپ نہ پیسا نہ میں انعام گن سا بس چھوڑ دو معاف کر دو سرکار بڑے کریم ہیں معاف کر دیتے ہیں ملا نہ سایہ کوئی ان کی رحمتوں کی طرح جو دشمنوں سے کریں پیار دوستوں کی طرح سرکار معاف کر چھوڑے جس نے سرکار معاف کیتے نا ایک باری ولا ہوندے طبیعت لالچ تھی ابو سفیان دا بھاری انعام ہے تے کتنی ہو سکتے اتفاقی معاملہ ہوئے ولا ونجا نپا سرکار ولا جو نے قدم چاہے سی نا ولا قدم دھسیجن لگ گئے ول معافی منگی نبی پاک علیہ السلام ول معاف کر دیتے ول آزاد تھی گئے تیجی باری وجلے اورو کیتے نا توجہ ہے نا ولا ارادہ کیتے بل پیر پھنس گئے نے جلے تیجی باری پیر پھنسن نا نبی پاک علیہ السلام مسکرا کے فرمایا سراقہ تو ساگو نپ کے انعام گھننا چاہنے آکے جی انعام گھننا چاہنا فرمایا اے انعام تا تھوڑا ہی بھی اساں تیرے ہاتھاں دے وچ کسرا دے کنگن پہ رہتے ہیں اساں تیرے ہاتھاں دے وچ کسرا دے کنگن پہ رہتے ہیں او بھاری بھی او اعلی انعام بھی سراقہ دے گال دل تے اثر کر گئی ہاتھ جوڑ کے آدے پانی کوثر دا پیندے ہو پانی کوثر دا پیندے ہو گزری معاف کرو لجپال سدیندے ہو آقا پچھلیاں خطاواں معاف کراؤ کلمہ پڑھاؤ مسلمان بناؤ نبی پاک علیہ السلام نے کلمہ پڑھایا مسلمان تھی گئے سراقہ ہن زہری طور تے سرکار دا زمانہ گزر گیا زہری زمانہ صدیق اکبر دا زمانہ آیا او بھی گزر گئے فاروق اعظم دا پاک زمانہ آ گیا سبحان اللہ جنہیں کافی ٹائم فاروق اعظم نے گزرے حضرت فاروق اعظم نے سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ کو ایران فتح کرنے واسطے بھیجے سعد بن ابی وقاص جنہیں سرکار دے پاک ماموں ہیں نبی پاک علیہ السلام دے پاک ماموں حضرت سعد بن ابی وقاص انہوں کو حضرت عمر پاک نے بھیجے ونجو ایران فتح کر کے مختصر پیا کرے نا جس ویلے ایران فتح کرنے واسطے آئے نا جنگ چھڑی رہ گئی ہے کافر یہاں بات کافرہ نے ایک باڑ بنائی ہے ایک دروازے دے پیچھے لک بیٹھے ان دروازے دے ویلک دے پیچھے تیر مرے نے کیا ولے کہیں صحابی کو شہید کر سٹنا کہیں ولے کہیں صحابی کو شہید کر سٹنا اے معاملہ رہ گئے کافی دیر صحابہ شہید ہی میں رہ گئے حضرت سعد بن ابی وقاص خط لکھے فاروق اعظم کو سونا معاملہ بڑا گمبھیر ہے مسئلہ گڑبڑ ہے کافر لکے پہ نہ سامنے آنے کہ جنگ چھڑے ہاں لکے پہ لک کے تیر پہ مرے صحابہ کو شہید کی دیویں کیا واپس وال لاؤں یا کیا حکم ہے سارے واسطے جس ویلے سعد بن ابی وقاص کا خط ہے نا فاروق اعظم دے کول فاروق اعظم خط پڑھے تے حضرت سراقہ بن مالک بھی پہ سڑنے ہیں حضرت سراقہ ابن مالک اتھوں دوڑ فرمائیے دوڑ دے آپ اپنی سواری تے سوار ہو کے ایران ہیں حضرت سعد بن ابی وقاص دے قریب آ کے فرماون لگے ہک من جنیک بناؤ ان دے وچ میں کو ملاؤ میں کو جھوٹا دیو جس ویلے میں اگا ونجاں پچھو رسیاں کٹ دیو اور میں ون ڈھاساں باڑ دے پرو دروازے دے پرو ون ڈھاساں اور میں ون کے جلدی نہ دروازہ کھولے ساں تساں چڑھیا وے تے انشاءاللہ سب کو فتح نصیب تھی بوسی اللہ اکبر جس ویلے حضرت سراقہ ابن مالک کے گال کی تھی سعد بن ابی وقاص فرمایا بڈھڑا ہو گئے بیمار ہیں ای واسطے حضرت سراقہ ابن مالک جنگی چنائے نئے اتھائی رہ گئے ہیں فاروق اعظم کول آپ نے فرمایا بڈھڑا ہے بیمار ہے دیکھو اگر سٹے میں آئے تو پہاڑ کی چٹان دے اتنے لگ کے پہلے دسا تو بچ سے
تیرے بھی تے ہڈیاں ٹوٹ ویسن تو بھی تے شہید ہو سکدے حضرت سراقہ دے جواب سنائے دل دے کنا نال اگر جملہ دل کو لگے والحد چاہ کے محبت کا اظہار فرمائے حضرت سراقہ ابن مالک دا ایمان اور جذبہ ملحظہ فرماؤ حضرت سراقہ نے فرمایا صحابہ ایسا او دیکھو کسرا دے کنگن اگا ٹنگے ہوئے میرے ہاتھاں چ نہیں آئے میرے مصطفیٰ نے فرمایا سراقہ اے کنگن میں تیرے ہاتھاں چ پیا دے دا خدا دی قسم جب تک او کنگن میرے ہاتھاں وچ نہیں آندے میں نہ مردا تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عشق محبت عشق محبت عشق محبت عشق محبت اللہ اکبر جب تک وہ کنگن میرے ہاتھاں چ نہیں آندے میں نہ مردا سرکار دا پیغام سنواونا گا حضرت سعد بن ابی وقاص تیار ہو گئے منجنیک بن گئی ہے سرکار دا بڑھڑا صحابی بیمار صحابی حضرت سراقہ ابن مالک کو منجنیک ملا کے جنا جھوٹا دکھا گئے پچھو رسیاں کٹیاں گئے تاریخ جو لکھے طبقات ابن سعد دے اندر کے حضرت سراقہ کو کچھ نہیں تھی جب بنا لا کے دروازہ کھولے نے صحابہ کرام نے یک بار کی حملہ فرمایا ایک ہفتہ تک ولوی دروازہ کھلن تو بعد جنگ جاری رہ گئی ہے سراقہ واپس سراقہ واپس والے نے بخار دی شدت ہفتے بعد جب جنگ مکمل ہو گئی ہے ایران فتح ہو گئے کسرا دے کنگن سعد دے ہتھاں چائن حضرت سعد بن ابی وقاص کنگن جا کے فاروق اعظم دی خدمت دی چائن فاروق اعظم دے ہتھاں چ آوے ہیں فاروق اعظم نے صحابہ دے مجمع دے اندر کھڑے تھی کہ بلند آواز نال فرمایا آئین سراقہ کنگن پاونا جائز کونے او شریعت دا پاسبان فاروق اعظم غیرت دا سلطان جائیں کہ نہیں بھی شریعت دے معاملے کمپرومائز نہ کی تہا سبحان اللہ کہ کنگن پاونا مرد واسے جائز کوئی نہیں تے فاروق اعظم اندے واسے کہ نہیں کمپرومائز کیتا ہے کوئی شریعت دے معاملے دے اندر این واسے تو سمی خیال کیتا کرو دربارہ تے ویلیو کنگن گھنا دیو کنگن نہ گھدے کرو تسبیحاں گھدی کرو چھلے گھنا دیو مصلے گھدے کرو تاکہ نماز پڑھی جائے دربارہ تے وانی کے کچھ جائے نماز گھن کے آؤ کوئی ادب دی چیز گھن کے آؤ چھلے تے کنگن گھن کے آؤ تو یاد رکھا ناجائز اور گناہ ہے اگر تو سا ناجائز کنگن کہیں پاتا ہوئے ہونے لہو کیونکہ اے پاک نماز پرسو اللہ نماز بھی نہیں قبول کریں دا نماز ہی ناجائز ہے مکروہ تحریمی ہو سی اگر ہاتھ دو چار مندریاں پاتے ہوں ایک مندری پا سکتے ہوں یا چار شرطن چاندی بھی ہوئے اتے ایک نگینہ بھی ہوئے 4.5 ماشے تو کم ہوئے تے ایک وقت کی ایک ہوئے ایک جو چار پا کر ٹھیک ہے مسئلہ یاد رکھا ہے اللہ اکبر حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کنگن گھومے دیکھنے گھما کے فرمایا اینا سراقہ کتا ہے صحابہ کرام عرض کی تھی سونا بیمار ہے اللہ اکبر فاروق اعظم نے فرمایا مجھو میرا پیغام دو سراقہ کنگن آگنی سبحان اللہ کنگن آگنی جس ویلے صحابہ کرام بیمار صحابی حضرت سراقہ کو ون کے فاروق اعظم دا پیغام لیتا آنکھ لگن سراقہ فاروق اعظم دا پیغام ہے کنگن آگنی سراقہ باوجود بیماری دے چمپ مار کے اٹھوے تھل اٹھ کے آگن فاروق اعظم دی بارگاہ توڑ دے ہوئے آئل فاروق اعظم نے حضرت سراقہ دی امان اپنی ہتھانال سراقہ کو پوائن کنگن کیونکہ سرکار دا اختیار ہے باقی مردہ واسے سونے دے کنگن پاونا حرام ہے سراقہ واسے سرکار جیل کرا دیتن اے سراقہ حضرت سراقہ صحابی دی خاصیت ہے اور سرکار دا اختیار ہے کوئی بندہ تو دلیل پکڑ کے کنگنیاں نہ پاگنا ہے اے صرف اس صحابی دا خاصا ہے اور مصطفیٰ دا اختیار ہے لیکن ایمان فرو لگا لے کئی سال پہلے سرکار فرمایا سراقہ دے دیا ہتھاں میں کسرا دے کنگن پیا دیتا او کنگن دینا فاروق اعظم دے ہاتھی چائل سرکار فاروق اعظم نے مصطفیٰ دے یار سبحان اللہ مصطفیٰ دے جانسار ساتھی صحابی حضرت سراقہ دا حق نہیں مارا یار جڑا مصطفیٰ دے نوکران دا حق نہیں مرے دا مصطفیٰ دی بیٹی دا کی میں حق وہ سرکار دی بیٹی دا کیویں حق مار سکتا تیرا نوکروں دے حق پورے ادا کریں کئی سالاں پہلے سرکار فرمایا کہ میں تیرے ہاتھ کنگن پہ دے دا
اللہ اکبر لیکن ایتھوں یہ بھی پتہ لگ دے ول نبی پاک علیہ السلام ہجرت دی رات معاملہ ملاحظہ فرمایا اور ہجرت تقریباً نبی پاک علیہ السلام 50 سال دی عمر کی ہجرت کی تھی کم و بیش اور ول 63 سال دی عمر مبارک کے آپ نے وصال فرمایا 13 سال اے ول صدیق اکبر دے 2.5 سال ول حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا زمانہ اتنے سال بعد ایک معاملہ حضرت سراقہ دے ہاتھاں کنگن آونے ہیں سرکار پہلے دے پائیں لیکن حضرت موسیٰ علیہ السلام صرف 3 میل دور کالی رات کو کالے پتھر دے کالی کیڑی کو ہلا پہرے دے ہیں لیکن وہ بیٹھی ہے لیکن اجا حضرت سراقہ دے ہاتھ کنگن آئے کو انہوں نے سرکار پہلے پہ ملاحظہ فرمائیں والا آکھنا چاہیے آخری ملائل اللہ تینوں دیتی آئے شایانے سارے نبیاں دے تیرے لیے رون کا بنایا نے سارے نبیاں دے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ ایک شخص ہے آکے عرض کی جی سونا میں کو ایک عورت پسند آئی ہے تو میں ان کو پیغام نکاح بھیجے لیکن اس ریجیکٹ کر لیتے جوں انکار کی میں واپس والا آیا لیکن ایک بے بندے پیغام نکاح بھیجے اوندا اون پیغام نکاح قبول کر گیا اچھا کتنے عزت دار لوگ ہیں پسند آوے آتا نکاح دا پیغام بھیجے ہیں یہ اسلام دی تعلیم ہے آپ نے فرمایا میں سونا پسند آئیے پیغام میں نکاح بھیجے میرا ریجیکٹ کیتے سے میں دا قبول کیتے سے میں کو غیرت آئیے جے کو میں پسند کراں وہ کہا میں دی دلہن بنے فرمایا میں کو غیرت آئیے تے میں ون کے تلوار چاہیے تے ان کا سر اڑا چھوڑے ہن عورت کو میں قتل نہ کر بیٹھا لیکن ہن رات کو اٹھ میں رونا تڑپدا بے چین مہربانی فرماؤ اے دسو کوئی میرا بھی حال ہے یا کوئی نہ حضرت عبداللہ ابن عباس سرکار دے چچا زاد بھائی ہیں جویں مولا علی بھائی ہیں ایویں چچا زاد بھائی ہیں آکے جس ویلے اس آکے نہ سونا قتل کر بیٹا کوئی میرا بھی حل ہے عبداللہ بن عباس نے فرمایا الا کا والدتن اے دسا تیری ماں زندہ ہے اس آکے نہیں ماں تو مر گئی آپ نے فرمایا ون میں توبہ استغفار کر اللہ بڑا مہربان ہے کرم کر چھوڑے سی محفل ختم تھی گئی ہے راوی حدیث عادل میں ول بعد عبداللہ بن عباس کو پہنچ گیا انہاں دی خدمت عرض کی سونا وہ بندہ قتل کر آیا اور اس والے کو پوچھے کہ میں عورت کو قتل کر آیا کوئی میری معافی ہے تساں کو دسو ہا قتل دی دیت دے یا قتل دا بدلہ قتل ہے تساں اسلامی جناب والا حدود بیان کرو ہا تساں کو اے سوال کیتے اعلی کا والدہ کہ تیری ماں زندہ ہے ایدا کیا مطلب ہے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ نے فرمایا میں جو گھٹنے ٹیک کے مصطفیٰ دے سامنے بیٹھ کے دین سکھائے اس دین کی تربیت اے ہے اس دین دا پیغام اے ہے جتنا قرب خدا دا اللہ دی قربت ماں دی خدمت نال ملدی ہے کعبے دے چکرہ نال بھی نہیں ملدی فرمایا میری نظر دے اندر ماں دی خدمت کو ود کے کوئی ایسا عمل کوئی نہیں جڑا خدا دے قریب کر سکے اور خدا دے غضب کو ٹھنڈا کر سکے اللہ اکبر اللہ اکبر آج دوست والے تے گپ مارن برداشت کریں دے وارے پڑھن برداشت کریں دے ماں تھوڑا جا اونچا علاوے گچ ج پائے میں ماں بیچاری کو ضرورت کوئی نہیں کہ تھوڑا جا تربیت چا فرماوے نوجوان لوگ یا بڈھڑے جو بھی ہو جنہاں دے والدین زندہ خدا دی قسم انہاں دا احترام کرو میں کتاب پڑھے حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے ویندے اللہ دے نال ہم کلام تھیندے ہیں ایک ریحان اللہ پاک فرمایا موسیٰ سنبھل کے آویں عرض کی تھی مولا پہلے تک نہیں بھی آکھا فرمایا پہلے تیری ماں پیچھے دعا بیٹھی کرے ہوندی ہے مولا موسیٰ کو سنبھالی رکھیں آج تیری ماں فوت ہو گئی ہے آج تیرے واسطے دعا منگن والے کو ہاتھ کوئی نہیں اٹھے ہوئے تے کو سنبھالن واسطے ماں دی دعا کوئی نہیں واسطے آپ ہی ہاتھ سنبھل کے آویں اللہ اکبر ملاحظہ فرماؤ والدین دی عظمت کتنی ہے اور یہ تو یہ بھی نہیں کہ صرف ماں دی شان ماں دے قدمت تلے سالی جنت ہے تے ماں دی جنت والد دے قدمت تلے سبحان اللہ تے شوہر دے قدمت تلے ٹھیک ہے نا اگر حدیث پاک کے سرکار علیہ السلام فرمایا جس عورت دے اوتے اوندا شوہر ناراض تھی گیا ساری رات اون تے لعنت وسدی راسی اگر وہ شوہر کو راضی نہ کیتا اور ایویں والد دی بڑی عظمت اور بڑی شان ہے نبی پاک علیہ السلام نے فرمایا
الوالد اوسط ابواب الجنہ، والد جنت دا درمیانی دروازہ ہے۔ ویسے ایک عشق دی گال آ گئی ہے یار، مرزا جہنمی دجال کو یا کئی خشک ملاؤں کو ایک پاک پتن دا بابا فرید دروازہ ہضم نہیں تھیندا، نبی پاک علیہ السلام تک گھر جنت دروازہ بیان فرما چھوڑے۔ الوالد اوسط ابواب الجنہ، والد جنت دا دروازہ ہے۔